الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين، آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جی جناب، ٹھیک۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام علامہ صاحب نوں نہ پائیے چا۔ اے، علامہ صاحب نوں پاؤ چا۔ پاؤ۔ نہیں، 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 پان دیو۔ علامہ صاحب نوں پاؤ۔ اے جی۔ پیار ہے نا۔ اللہ خوش رکھے تہانوں۔ اللہ سوہنے دی حمد اور ثنا توں بعد، دوستو اور عزیزو، ماشاءاللہ عزیزم، قاسم علی چوہدری سارے بھائی، انہاں the family نے، میاں صاحب کیا حال ہے؟ بڑی محبت نال تے پیار نال اس محفل پاک دا اہتمام کیتا ہے۔ اللہ سوہنا انہاں ساریاں نوں، جیہڑے تسی تشریف فرما او، تہانوں ساریاں نوں اللہ جزائے خیر عطا فرمائے۔ تے جیہڑے اہلیانِ گاؤں نے جنڈوکے، انہاں واسطے ایہہ بڑی خوش قسمتی ہے کہ جیہڑے علامہ صاحب تہاڈے کول ہن تشریف فرما ہوئے نے، ایہہ ماشاءاللہ بہت سلجھے اور صاحب شعور اور علم آدمی نے۔ تو تہانوں سارے نوجواناں نوں چاہیدا ہے کہ انہاں کول بیٹھ کے تو دین دا جیہڑا علم ہے اوہنوں حاصل کرو اور دینی علوم دے اندر جو علامہ صاحب کول مہارت ہے، اس توں تسی وی استفادہ کر سکو۔ ماشاءاللہ، ایہہ سنگی ہر سال ہی تبلیغ دا اہتمام کردے نے۔ ہر سال ہی اللہ انہاں نوں توفیق دیندا ہے۔ تے میرا خیال آندا ہے، کجھ محسوس تساں وی کیتا ہونا ہے کہ ایہہ ہر سال ہی خرچہ وی کافی کردے نے محفل پاک تے۔ تے میرے خیال نال غریب ایہہ وی کوئی نہیں ہوئے، اللہ گزارا انہاں دا وی سوہنا ہی کردا پیا۔ کی خیال ہے؟ ایہہ مڑ ہوندا ہے نا، بس سارا پیسہ تاں ایتھے لا چھڈدے نیں تے ایہہ بیچارے تے ہن انہاں دا حال کوئی نہیں، بڑی پتلی حالت ہو گئی ہے۔ نہیں، ایسا کوئی نہیں۔ ایدے وی لاندے پین تے اللہ ہور دیندا پیا نے۔ بھائیا، جے نبی دے دین تے خرچ کیتیاں پیسہ گھٹدا ہوندا، تے فیر دین دا کم کیویں ہوندا؟ اللہ اس کم وچ برکت رکھدا ہے۔ جتنا کوئی کم زیادہ کردا ہے، دین واسطے خرچ کردا ہے، اللہ اوہدے رزق وچ ہور اضافہ کردا جاندا ہے۔ ایہہ اللہ پاک دی خاص مہربانی اور کرم نوازی ہوندی ہے کہ اوہ جنہاں بندیاں نوں چن لیندا ہے کہ اوہ راہ حق تے اپنا مال، اولاد اور جان خرچ کردے نیں۔ ایہہ میاں انہاں بچیاں دی بڑی دینی محبت ہے اور دینی شوق ہے کہ ایہہ اللہ دے راستے تے کجھ خرچ کردے نیں۔ جے جناب تہانوں توجہ ہووے تے ہن میں ماشاءاللہ بڑا ٹائم ہو گیا ہے، تسی اگے نعت خوانی، نقابت، خطابت کافی سماعت کر چکے ہو۔ ہن آخری گل میری کرن دی واری آئی ہے، میری گل سنو تے مڑ دعا خیر کریے۔ توجہ ہے جناب؟ تہاڈے پنڈ وچ وی، ساڈے پنڈ وچ وی، پورے پاکستان وچ، ہندوستان وچ اک چیز پائی جاندی ہے۔ جس مسئلے دی طرف توجہ دینا محسوس کر رہیا، نالے مینوں سنگیاں آکھیا بھئی اس موضوع تے گل کریا ہے، تے میں آکھیا چلو ایہہ نہیں شروع کر لینا، ہن اوہی میں شروع کر لیا کہ بنیادی طور تے اسی دو قسماں دی تقسیم کرنے آں پنڈاں وچ، شہراں وچ وی، عموماً پورے پاکستان وچ۔ کجھ بندیاں نوں اسی آہنے آں کہ اوہ کمی نیں، کجھ بندیاں نوں اسی آہنے آں کہ ایہہ زمیندار نیں، چوہدری صاحب نیں، کھرل صاحب نیں، وڑیچ صاحب نیں، تارڑ صاحب نیں، چدھڑ صاحب نیں، بھٹی صاحب نیں، مختلف۔ ایہہ لوہار نیں، ایہہ ترکھان نیں، ایہہ فلانے، انہاں نوں اسی کمیاں the category چ رکھنے آں اور دوجیاں نوں اسی افضل تے اعلیٰ لوگ گننے آں۔ تھوڑا جیہا ٹھنڈے دل نال جائزہ لویے کہ ایہہ جیہڑی شے اساں بنائی ہے، ایہہ ساڈے وچ کدوں آئی ہے؟ ایہہ سوچنا تاں چاہیدا نا، اسی مسلمان جو۔ تے کیا اسلام ایہہ چیز سانوں دتی ہے یا ایہہ کدوں آئی ہے؟ اسلام the concept کی ہے تے ایہہ جیہڑا ساڈے کول ہے، ایہہ کی ہے؟ ایہہ متصادم ہے یا مترادف ہے؟ ایہدا کی مطلب ہے؟ ایہدی تھوڑی جیہی جائزہ لین دی ضرورت ہے۔ فیر اسی اپنے موضوع دی طرف، ایہہ گل اودھے ہی جا رہی ہے جیہڑا موضوع مینوں، انہاں آکھیا حضرت بلال تے گل کرنی ہے۔ تو میں گل حضرت بلال تے ہی کرنی ہے، پر بلال تے پڑھنا تے ہے نا، پہلاں بلال دا تعارف تے ہووے۔ ایہہ اسلام اس بارے سانوں سبق ایہہ پڑھاندا ہے کہ اللہ فرماندے نیں، "جعلناکم شعوبا وقبائل لتعارفوا۔" اللہ نے تہاڈے قبیلے بنائے نیں اور شاخاں بنائیاں نیں، جنہاں نوں اسی پنجابی سدنے آں پتیاں۔ سددے ہو کہ کوئی نہ؟ ایہہ پتی ڈڈیالاں دی اے، ایہہ پتی نیالے کی اے، آہ نارنگ کی، انج دیاں پتیاں نیں ساڈے کول۔ ایہہ شاہراہ اے، آہ گاہرا اے، ایہہ اوہ ساڈے کول اوتھے ایہہ نیں، ایتھے تہاڈے کول ایہہ نیں، ایہہ پتیاں نیں۔ ایویں گل اے بھائی؟ اللہ فرماندا ہے، میں پتیاں تہاڈیاں میں بنائیاں نیں، اللہ بنائیاں۔ جعلناکم شعوبا وقبائل، تہاڈے قبیلے اور شاخاں بنائیاں نیں، پتیاں بنائیاں نیں۔ کیوں؟ لتعارفوا، کہ تسی تعارف حاصل کر سکو۔ ایہدے چ وڈیائی کوئی نہیں، ایہہ تعارف واسطے نیں۔ اللہ سوہنیا، وڈیائی کس وچ ہے؟ فرمایا، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ دے نزدیک وڈا اوہ ہے جیہڑا متقی زیادہ ہے۔ یعنی وڈیائی وی اسلام وچ ہے سہی، پر وڈا اوہ ہے جیہدا تقویٰ وڈا ہے، ذات وڈی۔ میں مثال دینا، حشر دا دینہہ ہووے، فرشتے پھدے پئے ہون، یا بندہ قبر وچ ٹر جائے تے قبر وچ جا کے پھڑ لین تے بندہ آکھے بھئی میں جناب، میں شارے کی پتی چوں تے مینوں چھڈ دیویا۔ دوجا آکھے میں گارے کی پتی چاں، مینوں چھڈ دیویا، میں ڈڈیالہ، مینوں چھڈ دیا، میں نیالے کا، مینوں چھڈ دیا جے، میں فلانا، مینوں چھڈ دیا جے، چھڈ دیسن؟ میں شاہ، مینوں چھڈ دیو، چھڈ دیسن؟ انہاں آکھنا ہے، ایہہ تاں تعارف ہے نا، عمل دس۔ ایہہ سانوں پتہ ہے بھئی توں کیہڑی پتی دا ہے، عمل دس، اوہ کیویں دا کیتے آئی۔ جی کوئی سمجھ آندی پئی کوئی نہ؟ ایہہ جیہڑی تقسیم ہے نا، ہن اگر ہندو معاشرے دا جائزہ لویے تے ہندو معاشرہ ذات پات دی تقسیم دا شکار ہے۔ کیہڑی؟ اعلیٰ درجے دے ہندو، کھتری جنہوں کھشتری سدے، پھر شودر تھلے، پھر ویش اس توں تھلے، یعنی انہاں وچ ترے کیٹاگریاں نیں ہندوانہ رسومات وچ۔ ہندوانہ تہذیب اور ثقافت دے اندر بندیاں دے طبقات نیں، لیکن جس محمد عربی دا تساں کلمہ پڑھیا ہے، انہاں آخری خطبے چ ارشاد فرمایا ہے، کسے گورے نوں کسے کالے تے، تے کسے عربی نوں کسے عجمی تے کوئی فوقیت نہیں، اگر ہے تے اوہدی بنیاد تقویٰ ہے بس۔ پوری دنیا نوں جیہڑا نبی پاک سرکار نے اک قانون عطا فرمایا ہے اپنے خطبہ حجۃ الوداع دے اندر، اوہدے اندر حضور نے دس چھڈیا کہ کمی اور چودھری the concept اسلام وچ کوئی نہیں۔ آپ نوں سمجھ آ رہی؟ کوئی بندہ قیامت والے دن اس وجہ توں چھٹ نہیں جائے گا بھئی میں چودھریاں دا بال ہاں۔ تے کسے نے اس وجہ توں پھڑنا نہیں نے بھئی توں کمی ہے تے ادھر آ جا۔ اس بات تے یقین رکھدے ہو نا؟ ماشاءاللہ۔ سو ایہہ تقسیم ساڈی ہندوآں کولوں اساں ادھار لئی ہے۔ انڈیا والیاں کولوں ایہہ رسم اسی گندی ادھار لئی ہے اور ایہدے اثرات بد ساڈے اندر اتنے رائج ہو گئے نیں بھئی اعلیٰ پتی دا بندہ منجی تے بیٹھا ہووے نا پرواندی والے پاسے، تے اتوں کسے ماڑے قوم دا بندہ آ جائے، جنہوں تسی کمی سددے ہو، میں تے سددا ہی نہیں، نہ میں کسے نوں کمی سمجھنا۔ میرا اپنا کانسیپٹ ہے، میرے نزدیک کوئی کمی نہیں، کیونکہ میرے نبی دے نزدیک کمی کوئی نہیں، میرے رب دے نزدیک کمی کوئی نہیں، تے میں کسے نوں کمی کیوں سمجھاں؟ اتوں کوئی اوہ آ جائے جنہوں بندے کمی معاشرہ ساڈا سمجھدا ہے۔ اج تائیں تسی نہیں ویکھیا ہونا، بس چودھری پواندی ول بہہ جائے تے انہاں آکھے، توں بابا میں وڈیرا ہیں تے سراندی ول بہہ جا۔ اگدوں تاں بہندے ہی تھلے نیں تے جے مہربانی اتے کرن وی چا، تے اوہ آہندے نیں، ادھے توں بہنا ہے، میں ادھے بہنا ہے، کیونکہ میں جمیا چنگے گھر ہاں۔ توجہ ہے حضرات کہ کوئی نہیں؟ اسلام وچ ایہہ چیز۔ اچھا، ہن اسی ایہہ جیہڑا بنایا ہے جی، جیہڑا لوہے دا کم کردا ہے، لوہار ہے، لہذا اوہ کمی ہے۔ استغفر اللہ، میں مڑ پڑھنا استغفر اللہ۔ کیوں؟ اللہ دا قرآن پڑھو تے اللہ فرماندے نیں، وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ۔ حضرت داؤد علیہ السلام لوہے دا کم کردے۔ حضرت داؤد علیہ السلام لوہے دیاں ایہہ جیہڑیاں جیکٹاں نیں نا، زرہ جنہوں اسی سدنے آں، زرہ بناندے آ لوہے دی، زرہ۔ حضرت داؤد علیہ السلام لوہے دا کم کردے آ۔ او حضرت سعدی، غالباً سعدی پاک دی شعر ہے، آپ فرماندے نیں، چوں کرم آں قادر قیوم کرد، در کف داؤد آہن موم کرد۔ اوہ انج پھڑدے آ نا لوہے نوں، تے انج ہتھ وچ پھڑدے آ تے لوہا انہاں دے ہتھ وچ نرم ہو جاندا تے اوہ جو چاہندے آ اوندا بنا دیندے۔ تے لوہے دی اوہ کم کردے آ۔ ہن لوہے دا کم تے او وی کردے آئے۔ نعوذ باللہ من ذالک، نقل کفر کفر نہ باشد۔ تے انہاں نوں لوہار آکھو گے تے حقیر سمجھو گے تے اسلام دے دائرے وچ تہاڈا تعلق نہیں رہ جانا۔ حضرت زکریا علیہ السلام دا نام سنیا جے؟ اللہ دے نبی فرماندے نے، کان زکریا نجارا۔ حضرت زکریا علیہ السلام لکڑ دا کم کردے آ۔ اے لکڑ دے کم نے نا، دروازے، کھڑکیاں، لکڑ دی کوئی چیز وی بنانا۔ تو حضرت زکریا علیہ السلام لکڑ دا کم کردے آ۔ حضرت سلیمان علیہ السلام تھیلے سیندے آ۔ اے تھیلے نہیں ہوندے، زنبیل جیہے، حضرت سلیمان علیہ السلام اے سیندے آ۔ حضرت اللہ دے نبی نے زکریا علیہ السلام، حضرت سلیمان اللہ دے نبی نے۔ تو اے تے انبیاء نے کم کیتے نے، کپڑے سینا، تھیلے سینا، لوہے دا کم کرنا، لکڑ دا کم کرنا، اے تے انبیاء نے کم کیتے نے۔ تو نعوذ باللہ تسی انہاں نہیں آکھو گے؟ پیشے ذات نہیں ہوندے، ہنر ذات۔ ہن آ جیہڑا چھوہر انجینئرنگ کر جائے، او مکینیکل انجینئر بن جائے، تو لوہار آکھنا ہے؟ بھائی مکینیکل انجینئر ہے، لہذا اے جدید لوہار ہے۔ کوئی نہ سمجھ آئی گل نہیں۔ بھئی منڈے ایڈی محنت کیتی، او مکینیکل انجینئر بن گیا، او انجن ٹھیک کر لیندا ہے، جہاز بنا لیندا ہے، او پتہ نہیں کی کی پئے بندے نے۔ تے تسی آکھسو بھئی ہے تے لوہار ہی، او ذرا پھر جدید قسم دا لوہار ہے۔ تے بندے ایہی آکھنا ہے بھئی بندے دا عقل نہیں صحیح۔ توجہ کردے پئے ہو کوئی نہ؟ بھائی میرے، پیشیاں نوں ذات نال منسلک کر کے کسے نوں حقیر نہ سمجھو۔ جیہڑا بندہ حلال دی روٹی کماندا ہے اپنے ہتھ دا کم کر کے، اس نوں حقیر کیوں سمجھیا جاندا ہے؟ معاشرے دے اندر اے اک گندی اور غلط سوچ ہے، اس نوں ختم کرن دی ضرورت ہے۔ اور ایہدے اثرات بد اور برے اتنے بندیاں دے اندر زہر نے کہ ڈیریاں وچ مڑ بیٹھے ہوندے نے، ڈیریاں وچ بیٹھے ہوندے نے سارے رل کے، تے او مڑ پانی اتوں آ جائے تے او کوئی ماڑا بندہ پی لے تے چوہدری صاحب آہندے نے، مینوں گلاس ہنگال کے دئیں۔ بے ہدایتیا، آ ہن توں جو اوندا جوٹھا حقہ چھکدا رہیا ایں، او ہنگال کے چھکدا رہیا ایں؟ سمجھو نا، 70 بندے دے منہ چوں نڑی ہو کے آئی ہے تے او منہ وچ لا کے بڑے ٹھاٹھ نال توں کھچدا پیا ایں، تے گلاس پانی نال لگ گئی تے انہاں نے مینوں دھو کے دیو۔ ہو سکدا ہے تیرے نال اوندا منہ زیادہ ستھرا ہووے۔ او جیہدے منہ توں توں نفرت کیتی ہے، ہو سکدا ہے تیرے نال او زیادہ صاف تے ستھرا ہووے۔ اور میں دیکھیا ہے کہ اکثر جیہڑے غربا بزرگ ہوندے نا، او نیک سیرت ہوندے نے۔ اللہ انہاں تے بڑا کرم فرمایا ہوندا۔ تو اے تقسیم غلط ہے، اور اے تقسیم ہندوؤں وچ ہے، تے اسلام توں پہلے عرب معاشرے چ وی ایسی۔ اسلام توں پہلے اعلیٰ تے افضل، کالے تے گورے، غلام تے آقا دی تقسیم عرب معاشرے وچ وی ہے سی۔ حضور نے اس دا خاتمہ کیویں کیتا ہے؟ جدوں مکہ فتح ہویا نا، مکہ فتح ہویا تے میرے نبی فرماندے نے، بلال کتھے؟ جی آقا میں حاضر ہاں۔ فرمایا، بلال چڑھے نا کعبے دی چھت تے۔ بلال رنگ دا کالا، شکل دا پورا جیہا، ہونٹ موٹے، ذات دا حبشی، رنگ کالا، وکدا وکاندا حضور دی بارگاہ چ آیا۔ لیکن جدوں کلمہ پڑھ کے اسلام دے دائرے چ داخل ہویا تے او ذات والا بت ترٹ گیا۔ وہ میری ذات کی ہے تے میری برادری کی ہے۔ قطرہ جدوں سمندر وچ رل جائے، اوہدی ذات قطرہ نہیں ہوندی، اوہدی ذات سمندر ہوندی ہے۔ اللہ فرماندا ہے، هو سماکم المسلمین، جیہڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے ملت اسلامیہ چ داخل ہوندا ہے، اوہدی اکو ذات ہے اور او مسلم ہے بس۔ تیری پہچان مسلم ہے، ذات نہیں۔ سمجھ آئی ہے کوئی؟ بیلیو، جاگو۔ راہ توں لہہ جائے تے نوح علیہ السلام دا پتر وی رب نہیں گوارا قبول کردا۔ اوندے توں چنگے نسب والا کیہڑا ہونا ہے جیہڑا پتر ہی نبی دا ہے؟ لیکن راہ توں لتھا ہے تے سائیاں قبول کیتا ہے۔ تے جے کتا پچھے ٹر پوے اللہ دے پیاریاں دے تے اللہ فرماندا ہے، ہن توں ہے بھاویں کتا، پر توں راہ سدھے تے ٹر پیا، ہن تینوں پار کر چھڈنا ہے۔ سمجھ آئی کوئی نہ گل؟ اسلام وچ کوئی کمی نہیں، نہ کسے نوں کمی سمجھیا کرو پتر۔ جیہڑا بندہ کسے نوں کمی سمجھ کے حقیر سمجھدا ہے نا، اوہ اندروں گندا ہے۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہیں؟ اوہ بندہ اندروں، ذات نیویں نہیں ہوندی، عادتاں نیویاں کر چھڈدیاں۔ ہاں جی۔ او جدوں حضور فرمایا، میرا بلال کتھے؟ سوہنیا میں حاضر ہاں۔ تے سائیں فرماندے نے، ذرا کعبے دی چھت تے کھلو۔ توجہ ہے حضرات؟ میرے سرکار فرماندے نے، کعبے دی چھت تے کھڑا ہو۔ کعبہ بڑی پاک شے، اک واری ویکھ لئیے نا کعبے، اک واری کعبے نوں ویکھ لئیے، کعبہ شریف نوں اک واری تکیے تے پچھلے سارے گناہ اللہ معاف کر چھڈدا ہے۔ ویکھ کے آکھیے، اللہ سوہنیا معاف کر دے، سارے گناہ معاف ہو جاندے نے۔ کعبے نوں ویکھنا عبادت ہے۔ کعبہ او شے جنوں اللہ فرماندا ہے، إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ اے لوگاں نوں ہدایت دیندا ہے۔ کعبہ بندیاں نوں اے ہدایت دیندا ہے۔ اللہ دا گھر ہے۔ ابراہیم علیہ السلام نے بنایا ہے تے اسماعیل علیہ السلام نے بنایا ہے۔ تسی تے میں سارے بمعہ حضور دے 1.25 لکھ صحابہ کعبے ول منہ کر کے سجدہ کرنے آں، جدے حضور بھی اودے ہی سجدہ کردے نے، جدے منہ کر کے سارے سجدہ کردے نے۔ او جانے من، جاگدے پئے ہو؟ او کعبہ تھلے تے حضور فرمایا، بلال ذرا کعبے دی چھت تے کھلوویں نا، بلال دے پیر اتے تے کعبہ تھلے۔ لو جی، ہن ایتھے گل بڑی سمجھن والی ہے۔ اس وقت ایک قرآن دی آیت آئی ہے، اس ویلے ایک آیت آئی ہے۔ اے جدوں بلال چھت تے کھڑیا ہے نا، اودوں ایک آیت آئی ہے۔ او کیوں آئی ہے؟ گل بڑی سمجھن والی ہے۔ اس ویلے ایک آیت قرآن دی نازل ہوئی۔ او کیوں نازل ہوئی؟ اے میرے سارے بچے گل سنیا۔ کجھ بندے کعبے دے ہیٹھ نال اس ویلے کھڑے آہے، ہائے او وڈیرے، فیوڈلز، چودھری، آپ مڑ جیہڑے اپنے آپ نوں ذرا ول وڈیرے بندے سمجھن والے، او بندے ہیٹھاں کھڑے آہے، بلال پاک اتے کھڑے آہے۔ انہاں اک دوجے نال کن وچ گل کیتی، بھئی یار، کل تائیں تے اینوں اسیں ایتھے ریس تے گھسیٹدے ودے آہے بندے، تے حبشی غلام ہن کعبے دی چھت تے کھلو گیا، اسیں سارے ہیٹھاں کھلوتے ہاں۔ اللہ فرمایا، جبریل ہن ٹائم ہے، جا آیت لے جا۔ آیت کی آئی؟ اللہ فرمایا، يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة۔ بلال، توں اپنے آپ نوں چنگیاں سمجھن والیا، توں وی آدم دا پتر ہے تے بلال وی آدم دا پتر ہے۔ قیامت تک جتنے وی انسان نے، انہاں واسطے اعلان ہے رب دا، خلقكم من نفس واحدة۔ اے انسان، میں تینوں اک آدم وچوں پیدا کیتا ہے، ساریاں دا باپ اکو ہے تے مڑ افضل تے اعلیٰ کیویں ہو گیا؟ کوئی سمجھ آئی؟ میں وی آدم دی اولاد ہاں تے تسی وی۔ تے مڑ اے وچوں وڈیائی کیہڑی گل دی بندے کر لیندے نے؟ مینوں تے اے سمجھ نہیں آندی۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ اے بڑی عجیب گل ہے، بندے اس گل توں وی کوئی عزت ہے؟ ذہن بندیاں دے گندے نے۔ ماڑے بندے دا کتا ہووے تے انہاں آہندے نے کتا ہے، چودھریاں دا کتا ہووے تے آہندے نے ٹومی ہے۔ او کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ اے کتے چ وی فرق پا چھڈدے نے جی، او مڑ چودھریاں دا ہویا۔ واہ بھئی واہ، چودھریاں دا کتا وی منجی تے بند ہے، کیونکہ او چودھریاں دا کتا ہے۔ بھائیا، اے اسلام وچ تقسیم نہیں، اسلام وچ کوئی تقسیم نہیں، اسلام وچ سارے برابر نے۔ تے میں حیران ہونا انہاں بندیاں توں جیہڑے آہندے نے اسی بی اے دی ڈگری لئی وتنے آں، اسی ایم اے کیتا ہے، اسی پی ایچ ڈی کیتی وتنے آں۔ میں آکھیا، تیری پی ایچ ڈی ہیٹھاں رکھ کے تے میں اتے 10 لتر نہ ماراں، جس تینوں اجے تائیں اے وی نہیں سکھایا کہ انسان ہون دے حوالے نال سارے انسان برابر نے، توں دوجیاں نوں حقیر کیویں سمجھنا؟ کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ جس بندے نوں اینی ڈگری لے کے وی اجے تائیں اے شعور ہی نہیں آیا کہ انسان ہون دے حوالے نال اسی برابر ہاں، او بندہ کیہڑا پڑھیا لکھیا؟ او جاہل مطلق ہے۔ اسلام وچ کوئی کمی نہیں۔ اللہ فرمایا، دس دے میرے محبوب سوہنیا، خلقکم من نفس واحدۃ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء۔ محبوب سوہنیا، انہاں دس دیو، میں اک آدم وچوں پیدا کیتا ہے، اگوں مرد وی بنائے نے، عورتاں وی بنائیاں نے، مڑ اگاں اولاد نوں، آدم دی اولاد نوں کثرت عطا فرمائی۔ متوجہ ہو کہ کوئی نہ؟ گل سمجھدے پئے ہو کوئی نہ؟ ماشاءاللہ۔ ایہی گل ہے بھائیا، جیہڑی تہانوں سمجھانی آہی۔ ہن بلال اتے مکے دا چودھری، لال رتا، سوہنے منہ آلا، سیب وانگوں بکھدا، اگ دے انگارے آر چہرہ سرخ، بنو ہاشم وچوں، عبدالمطلب دا پتر، مکی، حجازی، مال آلا، دولت آلا، فیوڈلز وچوں بڑا وڈا اک فیوڈل جاگیردار، نام ابو لہب۔ تے اللہ فرماندا ہے، تبت یدا ابی لہب و تب۔ ابو لہب توں جہنم دا بالن ہے تے بلال جنتیاں دا سردار ہے۔ اے فرق کیوں ہے؟ سوہنیا، ذات بلال دی نہیں ویکھی، تیرے نال پیار ویکھیا ہے۔ گل تے ایتھے مکدی ہوئی گئی۔ ہن سمجھ آ گئی ہے گل؟ ہن ایہدوں اگاں تقریر شروع کروں گا۔ اے مسئلہ ذہن وچ رکھیا ہے کہ اسلام وچ کوئی کمی تے چودھری the concept اسلام دے اندر، قبیلے تعارف واسطے نے۔ میں نہیں کہہ رہا، اللہ فرماندا ہے، جعلناکم شعوبا و قبائل لتعارفوا۔ اے تعارف واسطے نے کہ توں کیہڑی قوم نال تعلق رکھنا۔ عزیزانِ ذی وقار، حضرت بلال کعبے دی چھت تے کھڑے ہوئے نے، لیکن میں صدقے جاواں، عقیدہ بلال دا مڑ وی ایہی ہے، بھاویں میں چھت تے کھلوتا ہویا واں، پر سوہنیا، اے کمال میرا نہیں، سوہنیا، تیری نظر دا کمال ہے۔ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے خرید کے انمول کر دیا۔ تے جیہڑے میرے بچے تقریر سنن آندے نا، انہاں وچ مختلف سطح دے لوگ ہوندے نے۔ تے میں انہاں دی رعایت کرنا جنہاں نوں اردو نہیں سمجھ وچ آندی۔ اس توں ہی سارے قسماں دے بندے، اوہ ہر ذہن دے بندے تقریر وچ آ ویندے نے، بھئی سانوں وی کسے گل دی سمجھ آ جانی ہے۔ میں رعایت کرنا۔ حضرت بلال، رعایت اس دی کرنا بھئی میں پنجابی چ مڑ ترجمہ کرنا۔ حضرت بلال کعبے دی چھت تے کھلو کے دنیا نوں اعلان کر کے سمجھا رہے نے، خس خس جنہاں قدر نہیں میرا، میرے صاحب نوں وڈیا یا، میں گلیاں دا کوڑا روڑا تے محل چڑھایا سائیاں۔ حضرت بلال پاک فرماندے نے، میں نیواں، میرا مدنی اچا، تے میں اچیاں دے سنگ لائی، صدقے جاواں انہاں اچیاں کولوں جنہاں نیویاں نال نبھائی۔ ہائے ہائے۔ سبحان اللہ، ہولی آکھی جے، ہن میں مڑ وی تہاڈے نال پیار کرنا ہے، رعایت کرنی ہے تہانوں۔ عزیزانِ من و دوستانِ من، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ وکدے پئے آئے۔ امیہ بیچ رہیا سی، امیہ بیچ رہیا سی، ابو بکر خریددے پئے آئے۔ تے سائیاں فرمایا، جیہڑی قیمت مرضی آ منگ لا، میں بلال خریدنا چاہنا۔ انہاں مڑ اس جدوں ویکھیا بھئی ابوبکر خریدنا ہی خریدنا ہے، اس آکھیا، چل میں ریٹ ہی اوہ کرنا ہے، توں خرید ہی نہیں سکنا۔ اس اپنے دلوں جیہڑا ساریاں توں ہائی ریٹ آ، اوہ دس چھڑیا، جیہڑا اوہنوں لگدا بھئی ایہدے توں ریٹ تے ہائی ہو ہی نہیں سکدا۔ تے جدوں اس ریٹ دسیا تے ابوبکر صدیق نے 1 روپیہ وی گھٹ نہیں کرایا، انہاں جیہڑا اس منگیا اوہی دے چھڑیا۔ ساری قیمت دے کے بلال نوں لے کے ٹرے نیں۔ ہائے، توجہ ہے حضرات کہ نا؟ ساری قیمت چا دتی اے۔ امیہ کہندا اے، ابوبکر، میں تیری تجارت دی دھم بڑی سنی آہی کہ توں بڑا سیانا تاجر ایں، پر تیرے اس سودے دی سمجھ نہیں آئی۔ میں جنے منگے نیں، میں ڈھیر منگے نیں، تیرے توں اک رومی غلام منگیا اے، تیرے توں چاندی منگی اے، توں ہر شے چا دتی اے، گھٹوائے وی نو۔ مینوں تے لگدا اے سدھا گھاٹے دا سودا اے۔ ایہہ کی کیتا ای؟ تے آپ مسکرا پئے۔ اللہ اللہ، شاعر کہندا اے، عشق ہی کردا اے اپنی مرضی دے کم، نہ راہ ویکھدا نہ کراہ ویکھدا، جتھے چاہوے جھکا دیوے عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ عشق کردا اے۔ انہاں فرمایا، تینوں جو پتہ کوئی نہیں۔ سائیاں لے لیا۔ توجہ ہے کہ نا؟ اوہ لے کے ٹر پئے۔ امیہ ہن آہندا اے کہ ایہہ سودا تے گھاٹے دا اے۔ جدوں پہنچے نا حضور کول، میرے آقا سرکار کول، سائیاں دی بارگاہ چ پہنچے، میرے نبی سرکار دی خدمت چ عرض کیتی، یا رسول اللہ، میں بلال نوں خرید لیاندا اے۔ ایویں تھوڑا جیہا ٹائم دیو، مڑ دعا کر چھڈنی۔ ایویں تھوڑا جیہا بس، بڑا ٹائم ہو گیا اے۔ اب رات دے 12 وجن والے، تھوڑا جیہا ٹائم رہ گیا۔ نہیں، ایہہ مٹھو، اوئے اتنا ٹائم، اگے دو شاہواں دی تقریر سن لئی اے، تے اینی تقریر بڑی ہوندی اے، اگوں بندیاں نوں سمجھ ہی نہیں مڑ آندی، تھک جاندے نیں بندیاں دے ذہن۔ میں بندیاں توں پچھ کے ٹرساں، توں چپ کر جا، گھبرا نہ۔ عزیزانِ من و دوستانِ من، اللہ اللہ، جدوں حضور دی خدمت وچ پہنچے، اس آکھیا کہ سودا مہنگا اے۔ ابوبکر، میں تے سنیا توں بڑا تاجر ایں، آہ کی کیتے ای؟ اوہ ہن آہندا سودا مہنگا اے۔ تے جیہڑا سودا مہنگا ہووے، اوہدے وچ تے حصے دار کوئی وی نہیں بندا۔ لیکن جدوں حضرت ابوبکر آئے حضور کول تے عرض کیتی، سوہنیا، میں بلال خرید لیا آں، تے میرے نبی کی فرماندے؟ حضور فرماندے نیں، ابوبکر، بلال دے سودے چ مینوں وی حصے دار بنا لے۔ توجہ نہیں کیتی۔ حضور کی فرماندے نیں؟ اے بلال والے سودے چ مینوں وی حصے دار بنا لے۔ حضرت ابوبکر عرض کردے نیں، سوہنیا، ما دو بندگانِ کوی تو کردمش آزاد ہم بر روی تو۔ سوہنیا، میں وی تیرا غلام ہاں، ابوبکر وی تیرا غلام اے۔ جیہڑے جاگدے بیٹھے ہو، میں انہاں بندیاں نال گل پیا کرنا۔ ہے توجہ تہاڈی؟ گرامی قدر احباب، رسول اللہ دے غلامو، شمع توحید و رسالت دے پروانو، میرے پاک نبی فرماندے نیں، مینوں وی حصے دار بنا لے۔ ہن فرق کی اے؟ امیہ آہندا اے سودا گھاٹے دا اے تے حضور فرماندے نیں، مینوں وی حصے دار بنا، فرق کی اے مڑے؟ ایہہ دوواں گلاں وچ فرق اے۔ اوہ فرق کی اے؟ فرق اے وے بیلیا، میاں محمد بخش صاحب فرماندے نیں، کچ وی منکا تے لعل وی منکا تے اکو رنگ دوہاں دا، لکھ صرافاں مل پوائیے، تے فرق سیاہ کوہاں دا۔ فرق نظر دا اے۔ امیہ نوں سمجھ نہیں لگی بئی ایہہ کی شے جیہڑا میں ویچدا پیاں۔ تے جدوں سائیاں کول اپڑیا نا، جنہاں نوں قیمت دا پتہ، تے انہاں کعبے دی چھت تے کھلار کے دسیا، بلال ایڈا قیمتی اے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ توجہ ہے حضرات، مسئلہ سمجھو میرے بھائیو۔ چیز دی ونڈ اچ تے اوہدی قیمت سمجھن اچ فرق ہوندا اے۔ اس گل نوں سمجھنا پینا اے۔ اینوں سمجھان واسطے ہی گل مڑ ریپیٹ کر رہیا گل، تاکہ تہانوں سمجھ آ جائے۔ دوبارہ کروں گا، سن لو۔ دوبارہ اس توں کر رہیا بس سمجھ چنگی آ جائے، ایہہ مضمون سمجھن والا اے۔ ہو سکدا اے کسے دے ذہن چ کلک نہ ہویا ہووے، مڑ دوبارہ کر رہیا۔ کی خواجہ نظام الدین اولیاء، انہاں دا مرید نام اے امیر خسرو، ذات دے ترک نیں، عمر دے جوان نیں، پیشے دے تاجر نیں، بہت بڑے عالم نیں، عمر جوانی دی اے تے حسن بہت زیادہ اے۔ چیزاں ساریاں ہی بڑیاں اعلیٰ رل گئیاں، لیکن اپنے مرشد نال عشق کردے آ، خواجہ نظام الدین اولیاء نال۔ خواجہ نظام الدین اولیاء کول اک منگتا آیا۔ اس آکھیا، سرکار، مینوں کوئی ضرورت اے تے میری کوئی مدد کرو۔ سائیاں فرمایا، بہہ جا تھوڑی دیر، کوئی چیز آئی تے تینوں وی دے دیاں گے۔ اوہ بہہ گیا، کافی دیر بیٹھی۔ اس آکھیا، جی تہاڈے کول تے اج لگدا اے آؤ کوئی نہیں، تے مینوں کوئی منٹ ٹورو۔ تے سائیاں فرمایا، میری جتی پئی آ، جا ایہہ لے جا، تیرا کم ہو جائے گا۔ ہن سوچی پے گیا، وا پرانی جیہی جتی، ایہدا کرے کی لینا اے؟ اوہ لے کے ٹر پیا۔ جدوں اوہ باہر نکلیا، ٹردا ٹردا دلی دے گیٹ توں باہر پیا نکلے تے اگوں حضرت امیر خسرو پیا آن۔ 100 اٹھ تجارت دے سامان دا لدیا آ تے ادوں لگے ہون، اگوں سائیں واپس پیا آن۔ اے ہولی بول اے مٹھو اے، ایہہ گل ہولی جیہی توں آ کے دس لے جانے من۔ توجہ ہے حضرات تہاڈی؟ اسیں مڑ پنڈاں والے انج ہی کردے ہوندے آں بھائیا۔ ساڈا اینا کو مڑے، اینی کوئی ساڈی گل جھل جھل جایا کرو۔ اسیں انج ہی دسدے ہوندے آں۔ توجہ ہے حضرات تہاڈی؟ میرے بھائی، میری توجہ فرما میرے ول۔ آرام نال لا لو، جیہڑیاں گلاں بیبیاں نوں سنان والیاں نیں، اوہ اجے میں تقریر اگاں شروع کرنی۔ جتنی ایس دور وچ بندیاں نوں تبلیغ دی ضرورت ہے، اودوں باہلی عورتاں نوں ضرورت ہے۔ کیونکہ بندے شدے تے اینیاں منتاں مندے ہی کوئی نہیں۔ نہ بندیاں دا سنگاں تے جان the time ہے۔ تو تے بیبیاں جاندیاں نیں تے انہاں نوں تے مسئلیاں دی لوڑ ہے، لہذا لاؤ۔ ایہہ ضروری لاؤ تے بڑا چنگا کیتا ہے نا۔ عورتاں نوں مسائل دسنے دی ضرورت ہے، خواتین نوں ضرورت ہے۔ عورتاں نوں میلیاں تے نہیں جانا چاہیدا، ایہہ دسنے دی لوڑ ہے۔ عورتاں نوں سلام بھرن نہیں جانا چاہیدا، ایہہ دسنے دی لوڑ ہے۔ تے انہاں نوں بدرُکی نکل پوے تے ست اٹھ سلام تے اک دیہاڑی من چھڈدی۔ تے دسنے دی لوڑ تے ہے نا مڑ۔ بھئی ایہہ کم نہیں صحیح ہے، چھڈ دیو۔ تے کجھ اگوں اک پرابلم ایہہ بھئی جے کوئی عام بندہ دسے نا مولوی تے آہندے نیں بابی ہے، ایہدے آکھے لگن دی کیہڑی لوڑ ہے؟ ایہہ اوہدے کرماں والے لا لو لیندے نیں۔ لیکن اس طعنے توں ڈرن دی وی ضرورت کوئی نہیں، بابی ہے، گل قرآن تے سنت دی دسنی چاہیدی ہے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہیں؟ ماشاءاللہ۔ عزیزانِ من، توجہ کرو میرے ول۔ اوہ ہن بندہ جیہڑا اوہ منگتا سی، اوہ لے کے تے اوہ جوڑے نکلیا جائے۔ اگوں حضرت امیر خسرو پیا آن۔ سائیاں جدوں ویکھیا بھئی ایہہ بندہ میرے مرشد کولوں آ رہیا ہے، تے آپ فرماندے نیں، بھئی درویشا گل سنیں۔ اوہنے آکھیا، ہاں جی۔ آپ فرماندے نیں، لگدا اے میرے مرشد کولوں آ رہیا ایں، تیرے کولوں مرشد دی خوشبو آئی اے۔ بھئی لگدا اے توں میرے مرشد کولوں آ رہیا ایں، تیرے کولوں ذائقہ آیا اے، خوشبو آئی اے۔ اس آکھیا، مینوں نہیں پتہ تیرے پیر کون نیں، لیکن میں نظام الدین اولیاء دا ناں سن کے گیا ساں۔ میریاں ضرورتاں ڈھیر نیں، پر انہاں آؤن لگیاں جتی دے چھڈی اے۔ سوچی پیا ہویا، ایندا ملے گا کی؟ امیر خسرو اپنے پیر دا سچا طالب تے مرید، بول کے فرماندے نیں، منہ بول ایندا لینا کی آ؟ دب کے آکھو سبحان اللہ۔ منہ چوں آکھو سبحان اللہ۔ بیمار بندے نہ بولن، صحت مند بندے آکھن سبحان اللہ۔ عزیزانِ ذی وقار، اوہنے آکھیا، مینوں سمجھ نہیں آندی ایندا مینوں ملنا کی اے۔ آپ فرماندے نیں، اے نہ سوچ ایندا ملنا کی اے، منہ چوں بول ایندا لینا کی آ۔ اللہ اللہ، ہن فرق سمجھیا جے۔ اس آکھیا، مڑ توں ہی دے چھڈ جیہڑا دینا ای۔ 100 اٹھ مالِ تجارت دا لدیا ہویا، مہار آپ دے ہتھ چ آئی۔ آپ نے فرمایا، فقیرا، 100 اٹھ دی مہار پھڑ کے قطار تول لے، جوڑے مرشد دے مینوں دے دے، پر اینوں قیمت نہ سمجھیں، ایہہ تے لے کے آؤن دا مل وی نہیں ہو سکدا۔ اللہ، اللہ، اللہ۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ عزیزانِ من، فرمایا، اینوں قیمت نہ سمجھیں، ایہہ تے چک کے لیاؤن دا مل وی نہیں۔ جتی لے لئی، لے کے مرشد دی خدمت وچ حاضر ہو گئے۔ ہن عقل آہندی اے، بس 100 اٹھ جو کروڑاں روپیاں دا مال آ، اوہ دین دی کوڑی لوڑ آئی، پیرا نویں جتی لے دیندا۔ عقل آہنا پیرا نویں جتی لے دیندا، اوہ پرانی لے کے مڑ پچھاں ہٹنے دی کی لوڑ آ؟ تے ایڈی مہنگی لین دی، اوہ لئی جاندا جیہڑا لئی جاندا۔ لیکن بھائی عقل تے ایہہ آہندی اے، پر عشق دی منزل ہور اے۔ حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ آپ فرماندے نیں، جس منزل تے عشق پہنچاوے تے ایمان نوں خبر نہیں کوئی۔ او منگن ایمان شرماون عشقوں تے دل نوں غیرت ہوئی۔ او میرا عشق سلامت رکھیں میاں حضرت باہو، تے میں ایمان نوں دیاں دروئی۔ او اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات، توجہ ہے تہاڈی؟ انہاں ہن جوڑے اٹھا لئے حضرت خواجہ امیر خسرو نے تے اپنے مرشد دے کول گئے تے جتھے جس لے پئے آ اوتھے جا کے رکھے نا۔ ہن عقل آہندی اے بھئی ایہہ کی سودا اے، 100 اٹھ دی قطار دے کے پرانی جتی خریدی نے۔ تے جدوں پہنچے نا مرشد کول تے آپ فرماندے نیں، خسرو بھائی، اج سودا بڑا سستا خریدیا۔ سودا سستا۔ ایہہ ہن فرق کی اے؟ فرق ایہہ اے بھائیا، اوہ جوڑے خریدے تے دلی دی سرزمین تے ہزاراں تاجر ایسے گزرے نیں جنہاں دے کول لکھاں کروڑاں کھرباں دا مال آ، اج انہاں دا ناں کوئی نہیں جاندا۔ تے جنہاں قطار دے کے پرانے جوڑے خریدے آ، دنیا قیامت تائیں انہاں دا ناں جاندیاں رہنا اے۔ تے حشر والے دن وی سائیاں دے نال ہونا نے۔ ایہہ بھائیا گل ہی بچدی ہوندی اے تے سائیاں دی نظر ہی بچدی ہوندی اے۔ عزیزانِ ذی وقار، ہین جوڑے ہی، فقیر دی نظر اچ قیمت کوئی نہیں، مرید دی نظر اچ بڑی قیمت اے۔ جن ڈھیتے آئے اوہ فقیر آ، اوہدی نظر اچ قیمت۔ بھائی یوسف لبھا مالک ابن عزار نوں۔ اس بازار وچ لجا کے ویچ چھڈیا۔ اوہنوں پتہ کوئی نہ، یعقوب نوں پتہ، جناب حضرت سیدنا یعقوب علیہ السلام نوں، بھئی یوسف دی قیمت کی ہے۔ یا مڑ کوئی ماڑی جیہی پتہ زلیخا نوں بھئی یوسف کیڈا قیمتی ہے، جیہڑی حضرت یوسف نال عشق کردی ہے، یا اس مائی نوں پتہ بھئی یوسف دی قیمت کی ہے، تے یا حضرت یعقوب نوں پتہ، جیں بازار وچ ویچیا، اوہنوں کی پتہ یوسف کیڈی قیمت والا ہے۔ عزیزانِ ذی وقار، جیں آکھیا بلال مہنگا خریدی جانا ایں، اوہنوں کوئی نہیں پتہ۔ جدوں حضور دی بارگاہ چ خبر پہنچی ہے، حضور فرماندے نے، ابوبکر، مینوں وی حصے دار بنا لے۔ فرق کی ہے یارو؟ فرق اوہی ہے جیہڑا میاں صاحب کڈھیا کہ کچ وی منکا تے لعل وی منکا، تے اکو رنگی دوہاں دا، لکھ صرافاں مل پوائیے، تے فرق سیاں کوہاں دا۔ حضرت بلال، بندیاں نوں مرن توں ڈر ہوندا ہے نا، بندیاں نوں مرن توں ڈر ہوندا ہے۔ حضرت بلال دی جدوں موت دا وقت آیا تے نہا کے نویں کپڑے پا لئے۔ سمجھ نہیں آئی گل؟ بلال دے مرن دا وقت آیا تے نہا کے کپڑے نویں پا کے تے تیار ہو کے، جویں کسے نوں بادشاہ نہیں ملی دا، انج تیاری کر کے حضرت بلال بیٹھے تے بیوی کول بہہ کے آہندی ہے، وا حزناہ، ہائے غم کہ بلال تساں ہن فوت ہو جانا ہے، تہاڈے دنیا توں جان دا وقت آ گیا ہے۔ تے حضرت بلال ہس کے فرماندے نے، وا فرحتاہ، ہائے خوشیاں۔ بیوی آہندی ہے، ہائے غم کہ تسی فوت ہو جانا ہے۔ تے آپ فرماندے نے، ہائے خوشیاں کہ فوت تے ہونا ہے، پر مدینے والیاں دی زیارت تے جاندیاں ہونی ہے نا۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ توجہ ہے حضرات؟ بھائی میاں، فرق تے گلاں اچ ہی ہے نا۔ بیوی کول بہہ کے پئی آہندی ہے کہ بڑا غم ہے، تساں فوت ہو جانا ہے، تسی تے بڑے بیمار ہو گئے ہو ڈاڈھے، تساں فوت ہو جانا ہے۔ بیوی ایہہ پئی بولدی ہے، تے اگوں حضرت بلال کی پئے آہندے نے؟ وا فرحتاہ، ہائے خوشیاں۔ کیا مقام ہے خوشی دا۔ انہیں پچھیا، کس دی خوشی جے؟ فرمایا، فوت ہوواں گے تے حضور نال ملاقات قبر وچ ہووے گی نا۔ اللہ اکبر کبیرا۔ میرے اعلیٰ حضرت اتھے ہی بولے تے آپ فرماندے نے، روزِ محشر ہی ہے ان کی زیارت کا دن، ایسے یومِ قیامت پہ لا۔ پڑھیے مصطفیٰ جانے۔ سلام شمعِ بزمِ ہدایت پہ۔ حضور نال پیار کیتا ہے۔ تے سائیاں فرمایا، بلال کعبے دی چھت تے کھلوویں نا، دنیا نوں پتہ تاں لگے بلال شے کی ہے۔ سنو اے جاگو، میرے ول دھیان کرو، جیہڑی گل تہانوں سمجھانا چاہ رہیا اوہ سمجھو۔ میرے نبی سرکار اپنے حجرے چ بیٹھے تے رمضان دا مہینہ، حضور سویرے اٹھ کے روزہ پئے رکھن، سحری تناول پئے فرمان۔ تے حضور سحری تناول فرما رہے آہے تے بلال دی ڈیوٹی آہی بھئی جس لے ٹائم ختم ہو جائے، بانگ تساں دینی۔ بلال بانگ دیندے آہے جس لے ٹائم مک جائے۔ حضرت بلال پاک نے جدوں ویکھیا نا بھئی ٹائم ہو گیا، انہاں اندازہ لایا تے حضور دی خدمت جا کے کہندے نے، یا رسول اللہ، سحری the time ختم ہو گیا ہے۔ تے حضور کھانا پئے تناول فرماندے آہے، انہاں نظر چا کے اگوں تکیا، انج اگوں نظر چا کے تکیا تے حضور مڑ کھان لگ پئے، مڑ تناول فرمان۔ بلال پاک نے ویکھیا بھئی میں دسیا بھئی سحری the time ختم ہو گیا، حضور پھر کھانا کھا رہے۔ آ فرمان، سوہنیا، اللہ دی قسم ہے، سحری the time ختم ہو گیا ہے۔ تے حضور مڑ اتوں تکیا، اگوں سامنے تکیا، سامنے تک کے تے جیہڑا حضور کھانا پئے کھاندے چھڈ دتا۔ یا رسول اللہ، پہلی واری بلال آکھیا تے تساں اتوں تکیا تے کھاندے رہے ہو، دوجی واری آکھیا نے قسم اٹھا کے تے تسی اتوں تکیا تے کھانا چھڈ دتا ہے، فرق کی ہے؟ حضور فرماندے نے، جدوں پہلی واری بلال آکھیا نا کہ سوہنیا، سحری the time ختم ہو گیا اے، تے بلال اپنے اندازے نال آکھیا اے، میں نظر اٹھا کے اوتھوں تکیا اے جتھوں سورج چڑھدا اے۔ ہائے، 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 نہیں سمجھ آئی گل؟ تہانوں سمجھ نہیں آئی میرے نبی سوہنے دی نظر کتھے تک جاندی اے؟ بیٹھے مدینے چ نیں، بیٹھے مدینے چ نیں، لیکن خبر اوتھوں دی وی رکھدے نیں جتھوں سورج چڑھدا اے۔ عزیزانِ ذی وقار، میرے اعلیٰ حضرت بولے تے آپ فرماندے نیں، دل فرش پر ہے تیری نظر، سرِ عرش تک ہے تیری گزر، ملکوت و ملک میں کوئی شے نہیں آقا جو تجھ پہ عیاں نہیں۔ توجہ ہے حضرات تہاڈی؟ اے حضرت بلال۔ یا رسول اللہ، پہلی واری تکیا جے تے تناول فرماندے رہے او، دوجی واری تکیا جے، سرکار پھر چھوڑ کیوں دتا جے؟ فرمایا، جدوں دوجی واری بلال نے قسم اٹھائی اے، اللہ فرشتیاں نوں حکم دتا اے، فرشتیو، اجے بھاویں سحری the time نہیں ختم ہویا، پر بلال دے منہوں گل نکل گئی اے، ہن سورج اوتھے جلدی لیاؤ جتھے ٹائم پورا ہوندا اے۔ اللہ فرمایا، سورج نوں کھچ کے اوتھے لے آؤ۔ 70,000 فرشتیاں دی سورج تے ڈیوٹی اے۔ 70,000 فرشتے سورج دے نال ڈیوٹی کردے نیں، جیہڑے ہن اگاں پچھاں۔ اللہ فرمایا، اوئے اگاں لے آؤ۔ ہن یار دے یار دے منہوں گل نکلدی اے، ہن سورج the time تے بدل سکدا اے، پر گل نہیں بدلنی، ہن ٹائم نوں مکنا پوے گا۔ واہ میرا سوہنا نبی، تیرے بلال دا اے مقام اے، میرے نبی دا کی مقام ہوئے گا؟ تاں سنی عقیدہ بول کے آہندے، چاہیں تو اشارے سے اپنے کایا ہی پلٹ دیں دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، سرکاری کا عالم کیا ہوگا۔ عزیزانِ من، اے میرے نبی دا بلال اے۔ جیہدے بلال دا اے مرتبہ اے کہ او منہ چوں گل کڈھن تے اللہ سورج نوں اگاں پچھاں کر چھڈدا اے۔ توجہ ہے جناب جی، سوچو تے سہی، سوچو تے سہی، اللہ دے نبی دی کڈی افضل تے اعلیٰ شان ہووے گی۔ عزیزانِ من، اس میرے سوہنے تے پاک نبی دا حکم اے عورتاں واسطے۔ کی حکم اے؟ بشیر اکبر، عورتاں تائیں آواز جاندی پئی اے؟ کوئی نہیں جاندی پئی؟ اللہ، مڑ تے ادھی تقریر تساں ضائع کر چھڈی اے۔ او بھائیاں، ایہہ تہاڈی اپنی مرضی اے۔ بندے جیہڑے ایہہ انج دیاں جگہ تے آؤندے نیں نا، انہاں نہیں تہاڈیاں چیزاں دا خیال رکھنا، اپنیاں چیزاں دا آپ خیال رکھیا کرو۔ ایہہ وی برداشت کرو، شکر کرو آ جاندے۔ جی ہاں، کیونکہ اج کل رش سینمے وچ اے، رش بازار تے میلیاں وچ اے۔ دینی محافل وچ تے رش گھٹ ہوندا اے، تے جیہڑے آ جاندے نیں انہاں دی مہربانی اے، بھاویں کداڑے کڈھدے رہن، انہاں نوں مڑ وی قبول کریا کرو، بھئی آ تے گئے نا۔ سائیاں کرم چا کیتا اے، آ گئے نیں، کوئی اگوں اللہ ہدایت وی دیسی، کوئی لفظ کنیں پے گیا کسے دے تے کوئی چنگی گل سن لیسی تے کوئی مہربان ہوسی اللہ، تے کوئی سدھے راہ تے آ جاسی، کوئی بندہ بن جاسی۔ ہن میں ایہہ کیویں آکھاں قاسم نوں یا کسے ہوری نوں، بھئی میرے اگے بندے او بہا جیہڑے سارے صحیح نیں۔ انج میں اس توں نہیں آہندا، بھئی مریض آکھے میرے کول بندے او لیاؤ جیہڑے گھلے نیں۔ ڈاکٹر ایہہ گل کردا اے، میرے نال اگے مریض اوہ لیاؤنے جیہڑے اگے گھلے ودے نیں، ڈاکٹر آکھ سکدا اے؟ گل سمجھو نا۔ بئی ڈاکٹر آکھے بئی مینوں مریض اوہ لیا کے دتا کرو جیہڑے اگے گھلے ہون۔ تے اوہناں آکھنا، ڈاکٹر صاحب، مڑ اوہناں تہاڈے کول کی لین آؤنا جیہڑے اگے گھلے نیں؟ ساڈے کول تے اوہو ای لیاؤنے ہوندے نیں جیہڑے بیمار نیں، اوہناں دی مہربانی جیہڑے لیا کے رکھدے نیں، اوہناں دا سمجھانا تاں اساں اے کہ بھائی میاں، حضور دی محفل چ آؤ تے ترتیب نال آویا کرو، ترکیب نال آویا کرو، ادب نال آویا کرو، پیار نال آویا کرو، محبت نال بیٹھیا کرو، تاکہ تہاڈیاں جھولیاں چ کجھ خیر پے جائے۔ محفل چ آؤن والے زیادہ تر بندے حضور دے ذکر واسطے آؤندے۔ وچ کجھ دانے ایسے ہوندے نیں جیہڑے انٹرٹینمنٹ واسطے آؤندے، جیہڑے آؤندے صرف چلو جٹ رونق ویکھ آویے۔ سنیا اوتھے مولوی آئے ہونے، نعت خوان، چلو جٹ اوہناں نوں ویکھاں دے۔ کجھ آئے ہوندے نیں، آہندے، یار سنیا لنگر وی ہونا اے۔ تے کجھ اک ادھا وچ ایسا وی ہوندا اے، اوہ آہندے نیں، جے داء لگ جائے تے کسے دی ول جیہی جتی وی لبھ جائے تے اوہ وی لے آؤنی چاہیدی۔ تے اس خالق دی کرم نوازی ایسی اے، جیہڑا محفل سنن آؤندا اے، اوہ اوہنوں ثواب دیندا اے، جیہڑا لنگر لین آؤندا اے، اوہنوں لنگر دیندا اے، جیہڑا جتیاں لین آؤندا اے، اوہنوں جتیاں دیندا اے۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ جیہڑا جتیاں لین آؤندا اے، اوہنوں جتیاں ڈھیہہ جاندیاں نیں۔ تے انج ایہہ ہے بئی جنہاں محفل چ آ کے ذکر کرنا اے، اوس ذکر اوہناں دی قبر چ آؤنا اے۔ اوہناں نوں قبر چ نفع دینا، قبر چ کم آؤنا اے۔ جیہڑے محفل چ آئے نیں کہ اسی جی ذکر سننا اے، اوس ذکر قبر چ اوہناں دے، تے جیہڑے جتیاں واسطے آئے نیں، دعا کرو اوہناں دے وی کم آؤن قبر چ۔ جتیاں کم آؤنے مڑ۔ تے جے انج نہیں سہی تے مڑ انج چا آکھو، اللہ سوہنیا اوہناں نوں ہدایت ای دے چھڈ۔ کی خیال اے؟ علاج تاں ایہہ ای اے بئی جیہڑیاں لین آئے نیں اوہناں قبر وچ وی ڈھینے۔ لیکن اسی آہنے اللہ سوہنیا مڑ وی تیرے بندے نیں ہدایت ای دے چھڈ، بھاویں جتیاں چان آئے نیں۔ تیرے پاک پیاریاں کول جو کوئی جبہ چوری کرن وی آئے تے اگوں اوہ کتب بنا چھڈدے نیں، تے جے جتیاں چان وی آئے نیں تے یار دی محفل دا صدقہ اوہناں دے تے وی کرم چا کر۔ کیہڑا تیرے خزانے گھٹ نیں؟ بھرے جو نیں۔ جیہڑا جتیاں چان وی آئی، لنگر لین وی آئی، جیویں وی کوئی آئی، اوویں دے ای اوہنوں اللہ سوہنیا اوہنوں اپنی بارگاہ چوں ستھرا فیض دے کے پار چا کر۔ ایہہ تیری اپنی مرضی۔ بیلیو اور عزیزو، ساتھیو، اک عورت گزری اے، عورت بڑی کرماں والی اے۔ اوہ حج کرن گئی، مائی حج کرن گئی۔ تقریر میری مک گئی، ہن میں گل سنانی بس، میں تھک پیا۔ اوہ بی بی حج کرن گئی، اوتھے اس ویکھیا بئی پانی دی بڑی کمی اے حاجیاں دی۔ اس مستری سدے، انجینئر، اس آکھیا بھائی ایہدی نا فزیبلٹی رپورٹ تیار کرو، ایتھے نہر بنانی اے۔ اوہناں بنائی تے اوہناں آکھیا، بی بی جی، ایہہ تے بڑی بڑی مہنگی۔ اس عورت دا ناں زبیدہ اے، ہارون رشید دی بیوی سی تے اوہدی بنائی نہر، اجے وی میدان عرفات وچ اوہدے آثار موجود نیں۔ اوہناں آکھیا، جی ایہہ تے بڑی مہنگی اے، راہ چ صحرا اے، جنگل نیں، تے اساں کٹ کے بنانی تے بڑی مہنگی۔ اس آکھیا، سونے دی وی بندی اے تے اسی بنانی اے، بناؤ۔ مستری لگ پئے، نہر بن گئی۔ بی بی فوت ہو گئی۔ کسے نوں خواب وچ ملی۔ اوہناں پچھیا، بی بی، اللہ جنت دتی اے؟ جے میری آواز عورتاں تائیں پئی جاندی ہووے تے انشاءاللہ سن لے۔ ہیں؟ اچھا، ٹھیک اے۔ اوہ بی بی خواب وچ ملی تے اس پچھیا بھئی اللہ جنت دتی آ؟ اس آکھیا، دتی نہیں۔ اوہ جنوں خواب وچ ملی، اس آکھیا، مڑ توں ایہی آکھیا ہونا، اللہ سوہنیا، میں تیرے راہ تے ایڈی مہنگی نہر بنائی اے تے اللہ تینوں جنت دتی ہونی۔ اس آکھیا، میں ایہی آکھیا کہ اللہ سوہنیا، میں تیرے راہ تے ایڈی نہر بنائی اے۔ تے اللہ فرمایا، زبیدہ، نہر بنائی اے تے میں تینوں دتا وی تے اینا ای یار۔ جنت تینوں اس توں نہیں دتی بئی توں نہر بنوائی اے۔ جنت تینوں اس توں دتی اے بئی اک واری تیرے سر توں دوپٹہ لہہ گیا تے اذان شروع ہوئی اے تے توں انج برکی روٹی دی پھڑی آئی۔ جدوں اذان دی آواز آئی اے تے توں برکی تھلے رکھ کے اپنے سر تے دوپٹہ لیا اے، میں اس اک گل دی وجہ توں جا تینوں جنت دے چھڈی۔ عورت اپنا سر اک واری ڈھانپ لوے تے اللہ راضی ہو کے اوہنوں جنت عطا فرما چھڈے۔ تے جیہڑیاں بے پردہ بیبیاں، بے پردہ بیبیاں سنگاں تے ٹریاں ہوندیاں، کوئی بندہ نہیں انہاں نوں دسدا، بیبیو، تہاڈا سنگ تہاڈا خاوند اے، تہاڈا سنگ تہاڈا پیو اے، تہاڈا سنگ تہاڈا پتر اے، تہاڈا سنگ تہاڈا بھرا اے۔ میلیاں تے آؤن والے اوباش تہاڈا سنگ نہیں۔ عورت دا سنگ اوہدے گھر دی چار دیواری دے اندر ہونا چاہیدا اے، باہر عورت دا کوئی سنگ تے میلا کسے جگہ تے وی، میں فلانی جگہ تے سلام منیا اے تے میں فلانی جگہ تے سلام منیا اے، عورت دا کوئی سلام کسے جگہ تے نہیں ہوندا۔ عورت جنہوں وی سلام کرنا اے، اپنے گھر بہہ کے سلام کر چھڈے، اوہدا اوتھے بیٹھیاں ہوندا اے۔ کیوں؟ میرے نبی سوہنے نے فرمایا، جدوں عورت گھروں نکلدی اے تے اوہ شیطان دا جال بن جاندی اے۔ عورت گھروں نکلدی اے تے شیطان دا جال بن جاندی اے۔ جدوں عورت گھروں نکلدی اے تے شیطان دا تیر بن جاندی اے، جیہدے نال میں دلاں نوں چھلنی کرنا۔ شیطان دا جال بن جاندی اے، جیہدے نال میں بندیاں نوں گمراہ کرنا، جیہدے نال میں بندیاں نوں گھیرنا۔ جدوں عورت نکلدی اے نا بے پردہ گھروں سلام بھرن نوں، تو شیطان ویکھ کے اوہنوں آہندا اے کہ میرا ادھا لشکر آہ بی بی اے۔ عزیزانِ من، سنگیو، لفظ عورت دا معنی ایہہ وے کہ اوہ پردہ دار ہووے۔ خواتینِ اسلام نوں دسیا کرو، سیدہ زہرا پاک دی سیرت تے عمل کرن دی کوشش کرو۔ میرے نبی پاک دی پردہ دار دھی نے دنیا دیاں ساریاں عورتاں نوں دسیا اے کہ بی بی اوہ اے جیہڑی پردہ کر کے اپنے گھر وچ بہوے، میلیاں تے نہ جایا کرے، سنگاں تے نہ جایا کرے، سلام بھرن نہ ٹریاں رہیا کرو۔ توجہ ہے کہ کوئی نہ؟ تے جیہڑے تسی مرد ہو نا بیٹھے، بیبیاں نال گل میری مک گئی، ہن میں تہاڈے نال پیا کرنا۔ بس تسی وی ایہہ آکھیا تاں کرو بئی نہ جایا کرو۔ تے جے انج نہ آکھیندا ہووے تے انج آکھیا کرو بھئی شہر ہی پئے آہندے آ نہ جایا کرو۔ انج ساڈے تے گل لا چھڈیا کرو۔ آپ نہ نہ آکھیا، مڑ اگوں ڈر وی تے آوندا اے نا۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ اگوں ڈر وی آوندا ہویا بئی متے اوہ رنج نہ ہون۔ تے آکھیا بس اسی تو محفل تے گئے تے شہر ہی پئے آہندے آ نہیں جانا چاہیدا، اونج مڑ اگوں جیویں جی تہاڈی مرضی اے۔ اینج کر کے آکھ لیا کرو، تاکہ پیغام تے اپڑے نا۔ آکھیا تاں کرو بئی شہر ہی پئے آہندے، اللہ قرآن وچ وی آکھیا اے عورتاں نوں نہیں جانا چاہیدا، وقرن فی بیوتکن، کہ عورتو اپنے گھراں چ رہیا کرو۔ ہولی جی گل کر چھڈیا جے ثواب ڈیوے دا۔ او ثواب ڈینا اے، ہولی جیہا کر چھڈیا کرو گا۔ توجہ ہے کہ نہ؟ کر لیسو؟ ہولی جیہا کر لیسو نا؟ تسی میرا ناں لے چھڈیا اے۔ بئی شہر ہی پئے آہندے آ، شرینی ساڈی گھٹنی اے، پر تسی آکھ چھڈیا اے، کوئی نہیں ڈر، اسی ایہہ نقصان برداشت کر لاں گے۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ عزیزانِ ذی وقار، اللہ دا قرآن اے۔ میرا اللہ فرماندا اے، یدنین علیہن من جلابیبہن۔ خواتینِ اسلام، پردہ کیا کرو۔ اللہ دا قرآن گواہی دے رہیا۔ اللہ فرماندا اے، واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمۃ۔ اے عورتو، اپنے گھراں دے اندر رہ کے رب دا قرآن پڑھیا کرو، اللہ تہاڈے تے راضی ہو جائے گا۔ ہائے، ہائے، ہائے۔ اے بھائیو، ایہی میری گل اے، ایہی میری تقریر اے۔ سیدہ فاطمۃ الزہرا، میرے نبی سرکار دی بیٹی، پردہ کردیاں آئیاں۔ مرد تے پردہ فرض نہیں نا، عورت تے پردہ فرض اے۔ تو سیدہ زہرا پردہ دار، عملی نمونہ نیں پردہ دا۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت، ایتھے بیٹھیاں بیٹھیاں دو شعر پڑھ لینے نیں تے مڑ دعا ہو جانی، اٹھنا نہیں۔ مدرس صاحب تہانوں میں بنا دیساں، نہ گھبراؤ۔ علامہ صاحب، علامہ صاحب مدرسہ شروع کیتا کتھے؟ علامہ صاحب مدرسہ شروع کیتا ہے بھائیو، انہاں دی مدد کرو سارے سنگی۔ تے انشاءاللہ علامہ صاحب نال میں گل کیتی ہے بھئی میں مسجد ساڈی زیر تعمیر ہے تے انشاءاللہ اس سال کمپلیٹ ہو جانی، تے اس توں بعد میں ایتھے مدرسہ بنا دیاں گا تہانوں، تسی نہ گھبراؤ۔ تے اونا چر جیہڑا ہوندا ہے اگاں کردے رہو ہولی ہولی، جیہڑا ٹر سکدے ہو ٹرو، مڑ میں آیا تے تہانوں بہا لاں گا تے اگاں توڑ چھڈ آواں۔ آہو، ایہہ مڑ جتنا کر سکدے ہو کرو علامہ صاحب نال، اپنے مال وچوں عشر دیا کرو۔ اپنے فصل وچوں عشر کڈھیا کرو، جنڈوکیاں دا عشر دیندا رہے تے انشاءاللہ بھاویں جڈا وڈا مدرسہ بنا لو، لیکن کوئی دئیے تے تاں بندا ہے نا۔ تو بندے اوہ وی ہضم ہضم کر کر چھڈدے نیں، بادشاہ لوک نیں۔ چلو بھائیو، جیویں تہاڈی مرضی ہے۔ ساڈا کم مسئلہ دسنا ہے۔ اگوں سوہنے رب دی مرضی ہے، عمل کس کرنا ہے۔ حضرت اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فرماندن، جن کا آنچل نہ دیکھا مہ و مہر نے، اس ردائے نزہت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم سیدہ زہرا طیبہ طاہرہ، جان احمد کی راحت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ۔ سجنو، جیہڑے نوجوان بیٹھے ہو، اپنے چہرے حضور دیاں سنتاں نال سجاؤ۔ اپنا چہرہ حضور دی سنت نال سجاؤ، اپنے چہرے تے حضور دی سنت سجاؤ، داڑھی شریف رکھن دی نیت فرماؤ۔ داڑھی نال بندہ سوہنا لگدا ہے۔ جیہڑے بندے مسلمان سارے صاحب شعور ہوش والے بیٹھے ہو، جدوں اذان ہووے نماز پڑھیا کرو۔ اللہ سانوں ساریاں نوں نماز پڑھنے دی توفیق عطا فرمائے۔ نماز پڑھا کرو، نماز پڑھا کرو۔ مسجداں بنانا کمال تاں ہے جے مسجداں بھر لئیے تے۔ مسجداں وچ جایا کرو اور مسیتے جا کے اپنے رب اگے اپنے سر نوں جھکایا کرو۔ مسجداں خالی نہیں ہونیاں چاہیدیاں، مسجداں بھریاں ہونیاں چاہیدیاں نیں۔ جیویں ایہہ ہن مجمع بھریا ہے، ایویں مسجد وچ وی جاویا کرو تے مسجد بھریا کرو۔ اللہ پاک تہانوں تے مینوں ساریاں نوں توفیق عمل عطا فرمائے۔ الحمدللہ۔